اللہ تعالیٰ میری تو تھوڑی سب دی حاضری قبول فرمائے، اللہ ہمیشہ امام دی سلامتی عطا فرمائے۔ اے ویکھو میرے تھان جی میں جلسہ سنون آئے ہو ایمیں مسجد نماز پڑھن میں جایا کرو، قرآن دی تلاوت بھی روزانہ پاویں رکوع کرو ضرور کریا کرو، ماں باپ دی تابعداری کریا کرو، ماں باپ وال کنڈ بھی نہ کریا ہو، انہاں دی عزت احترام قدر کریا جے، انہاں دی عزت تسی کریا جے، تہاڈی عزت رب آپ ہی کروا لوے گا، بڑیاں برکتاں ہون گیاں۔ پیر نالوں زیادہ ماں باپ دی دعا پہلا لیا کرو، پیر کولو بھی فیض انہوں لبنا ہے جدے تے والدین نے راضی ہونا ہے، تے جدے تے ماں پیو راضی نہیں انہوں پیر کولو بھی فیض مل سکدا نہیں۔ والدین میں ایک گل صرف کر چلے ہاں، انہوں یاد رکھیا چلے بزرگ نے، مہربانی شکریہ۔ اگلے دن ایک ساتھی سی جی میں بزرگاں گل کیتی نا والدین دے متعلق گل کریا رہے، محترم الحاج افتخار رضوی صاحب، اگلے دن ایک ساتھی سی منوں میں جمعہ دن مسجد گیا تے منوں پہلا ہی مل گیا، آندا چشتی صاحب تسی ایتھے بھی واز کر دے اور جگہ دے بھی جاندے ہو واز کرن، لوکاں نو کیا کرو والدین دے ادب احترام دا درس انہاں نو دیا کرو، اے اولاد جوان ہو جائے تے ماں باپ کول نہیں بیندی۔ میں او دے کندھے تے ہاتھ رکھیا، میں کیا خیر ہے کوئی گہرا زخم لگیا تینوں، رون لگ پیا، نال ہی انہیں اپنا سر میرے کندھے تے رکھ دیتا، آندا چشتی صاحب تانوں کی دساں 3-4 سال ہو گئے نے پتر دی شادی کیتیاں تے جدوں گھر ہوندا ہے نا ماں سین چ بیٹھی ہے کدی سر چک کے انہیں پیار ہی نہیں لیا اپنی ماں کولوں، سیدھا لنگ جاندا ہے۔ اسی یہ نہیں انہوں آندے کہ تو بیوی دے کمرے چ نہ رہ نہ جا نہ بہ، ضرور جائے دی بیوی او دے بھی بڑے حق نے، بیوی دے کمرے چ رہے بوے جاوے، پر جدو لنگ کے ٹر جاندہ ہے نا نہ سلام نہ پیار، او دی ماں اٹھ کے میرے کمرے چ آندہ آ جاندی ہے تے رون لگ پہندی ہے، تے میں انہوں پوچھا روئی کیوں میں؟ آندی یہ پتر آیا سی نہ سلام لئی سی نہ پیار لیا سو چلا گیا ہے کہ روئی تاما میرا دل کر دیا کدی سیر نیمہ کرے میں دا متھا چمہ، میں دے سیر دے کرنے دے پیار دیا۔ آندھے چشتی صاحب اور روئی انہیں جدے گل کی تھی تو میں بھی رون لگ پیا، جوان پتر شادی کی تھی بڑے چامان نال، کدی میرے گل نہیں آگے لگا، کدی ملیا نہیں، میں دا باپ میرا بھی دل کر دا ہے، میرا جوان پتر ہے، کدی میرے سینے نہ لگے، میرے سینے ٹھنڈ پوے۔ چلو ماں کو نہیں بے کے گل کرنی، کم از کم وہ پیار لے کے لنگ جائے، چند کڑیاں دے کول بہ جائے، او دا کوئی درد سنے کہ او دا درد وچ شامل ہوئے، چلو او دا دل لگا رہے، وڈیری ہو گئی ہے، او دا دل کردہ ہے میرا پتر میرے کو لائے۔ بس تو انہوں بھی آکھاں گا اپنے ماں باپ نو ٹائم ضرور دیا کرو، انہاں کول بیا کرو، انہاں دے حال و احوال پوچھیا کرو، انہاں نو تہاڈی ضرورت ہے۔ اینا ویکھو ماں خاموش ہو کے پڑا بیٹھی، او دے دل وچ پتہ نہیں کتنا کو درد ہوئے، کوئی او دا حال ہی پوچھن والا کوئی نہیں، او دا درد منڈان والا کوئی نہیں۔ اے نوجوان، اے میرے بھائی، اے میرے ساتھی، اپنے باپ دے نال جا کے آپ جفا مار کے ملیا کر، ضروری نہیں کہ تیرا باپ تینوں بلائے تے پھر جفا مارنا، آپ جدو گھر جائیں باپ نو جفا مار لیا کر، تیرے جفے مارن والی وہ دی طبیعت کتنی ٹھیک ہو جانی، وہ دی صحت اچھی ہو جانی، تیرے باپ کے اندر وہ بیماری دا خاتمہ شروع ہو جانا ہے، انہوں خوش رکھ، انہاں دے چہرے تے خوشیاں تو پیدا کر دے، رب تیرے لئے آسانیاں پیدا فرما چھٹے گا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔